فرمائیں گے شہباز پاکستان قاری القصائد ذاکر اہل بیت ساجد حسین ساجد صاحب آف رکن. دعا برائے حجت خدا. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. اللہم قل ولیک الحجت بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزق طوعا وتمتعہ فیہا طویلا. یا مقلب القلوب والابصار یا مدبر اللیل والنہار. میرا پاک مالک امام حسن عسکری علیہ السلام نے چند ابر کرم شہنشاہ ملک زمن وارث پنج تن بادشاہ دا مالک جلد اجل ظہور فرما. میرا مالک بانیان مجلس دے مرحومین نو اس مجلس سے زیادہ ثواب حساب فرما. بانیان مجلس دے عزت رزق وقت اضافہ فرما. حسین بادشاہ دی عزت دا واسطے شبیر دے ماتمیاں دی زندگی دراز فرما. واجب القدر جناب میرے صاحب سردار چودھری الطاف صاحب نو اور عزت رزق تے وقت عطا فرما. ان دے خاندان چ خیر و عافیت فرما. صلوات باواز بلند محمد والے محمد دی ذات. اجازت نوکری شروع کرا. دکھ ٹال دیندا زہرا دا لال. تساں جیو تہاڈی زندگی دراز ہوئے. مجلس دا وزن کردے ہونا ہے. دکھ ٹال دیندا بطول دا بچڑا آغائے علی نکی نکن صاحب دے بتیجے آغا علی رضی لکھنوی. انہوں دے کول ایک بندہ آیا آکھیا دے جی پیو دے متعلق فرماؤ. آغا فرماندے نے کیڑا پیو؟ توجہ رہے کیڑا پیو؟ سوال کرنے والا انگشت بدندہ ہو گیا کہ پیو تے کی ہوندا ہے؟ او دے متعلق ہی پوچھے. انہاں کہ جی پیو ہر بندے دے ترے نے. نکشا جی پیو ہر بندے دے ترے. قلم زمین تے گلفام شاہ جی ڈگ پیا تے ویکھ کے آدا جی اگے تے سنے بھائی ایک ہی پیو ہے. ہن تساں ترے فرما دیتے نے. آغا علی رضی لکھنوی فرماندے نے پہلا پیو جڑا دنیا تے آن دا سبب بندا ہے. دوسرا پیو ہے جیڑا دین حق دا راہ دسدا ہے جس نو مرشد کامل آکھیا جاندا ہے. تیسرا پیو ہے استاد. انہاں کہ جی انہاں وچوں خطرناک کیڑا ہے؟ توجہ انہاں وچوں خطرناک انہاں کہ درمیان والا پیر کامل جیڑا دین حق دا راہ دسدا ہے. تے پیور ناراض ہو جاوے تے ماں اس نو راضی کر لیندی ہے. پیو نو بھائی پتر تہاڈا کی ہو گیا تانوں وغیرہ وغیرہ. پیو راضی ہو جاندا ہے. اتنا ہی کام ہوندا ہے نا. پیو راضی ہو گیا. مرشد کامل راضی اتنا چر نہیں ہوندا جتنا چر وہ اپنا ضمیر برداشت نہ کرے یا اپنا ضمیر نہ آکھے. تے مرشد کیسا ہونا چاہیے؟ انج دا نہیں مرشد ہونا چاہیے جڑا عیدی والی راتی جاتکاں دیاں سائیکلیاں بھی لے جائے. جا کے سونا مجلس پڑھنی ہے مجلس مکی نہیں. توجہ ہے. مرشد ایسا ہونا چاہیے جڑا جاتکاں دیاں سائیکلیاں نہ لے جائے. مرشد ایندا ہونا چاہیے نگاہ کرم کر دے فقیر تے یمن دے تخت تے بہا کے آکے تو سنجانے نہیں منگ میں حسین.
تو مینوں پہچانیا نہیں، منگ میرے کولوں، میں حسین ہاں۔ اے تخت عطا کیتے کائنات دا بادشاہ فرماندا ہے میری جُتی دی دھوڑ دا صدقہ ہے۔ پیر جی جیو، اے میری جُتی دی دھوڑ دا صدقہ، ہور مانگ۔ توجہ، اے فرماؤ نقوی صاحب قبلہ کہ پیر پھر کیویں دا مننا چاہیے؟ توجہ، پیر کیویں دا مننا چاہیے؟ پیر کیسا ہونا چاہیے؟ پیر دیاں نشانیاں دس چھڑو، غور ہے باؤ جی؟ پیر کیسا ہونا چاہیے؟ پیر دیاں نشانیاں کی ہونی چاہیے نے؟ اے ذرا فرما دیو مختصر، مولانا مختصر جہا تعارف رضی لکھنوی نے جڑا فرمایا ہے وہ سن لو۔ پیر صاحب فرماندے نے کہ مرشد ایسا ہونا چاہیے جدے بوئے دی کنیز جبریل نو ڈک لوے تے نوکر ملکل موت نو آکھے اج نہیں کل آ جائیں کھاں۔ جیو میں بسم اللہ کروں، سارے بولو ہاتھ کھڑا کر کے حیدری۔ پیر ایسا ہونا چاہیے۔ ایک پیر دا تعارف کرا دئیے، او دے بعد خطبہ پڑھیے۔ اگلی مجلس دے تے ہن جھوٹے پڑھنے والی گل کو نہیں، کوئی فام شاہ جی گڈی جتنی بھی بجا کے لے جائیے نا، پھر تہاڈی مومناں دی دعا ہوندی تے بندے ذاکر جڑے نے مقام تے پہنچدے نے۔ ملک مختار آکھیا جڑی روڈ تے گڈی چوکھی ترکھی ٹردی پئی ہوئے سمجھو دے بھی ذاکر ہے۔ توجہ ہے، ایک پیر دا تعارف کران لگا، پیر دا نام دسیے جڑے نوجوان تشریف فرماؤ، اللہ تہاڈی زندگی دراز ہوئے۔ پیر دا نام ہے حضرت امام موسیٰ کاظم علیہ السلام۔ کیسا پیر ہے؟ محمد و آل محمد۔ پیر دا نام ہے حضرت امام موسیٰ کاظم علیہ السلام۔ ہارون رشید دی قید دے وچ نے، عیسائی تے یہودی رل کے آ گئے، انہاں آکھیا ہارون نو آکھیا بھئی اسی بھی تیری رعایا ہاں، روز ایک عیسائی قتل ہوندا ہے، روز ایک یہودی قتل ہوندا ہے، تو ساڈا بادشاہ ہے، اسی تیری رعایا ہاں، سلوک یکساں ہونا چاہیے سارے نال، ٹھیک ہے؟ تے اج اسی کو معافیاں موفیاں نہیں منگنا ہے، اج اسی تیرے نال ایک گل کرنا ہے، یا اسی بھی مسلمان تے یا تسی بھی عیسائی۔ گل تو دی بڑی ہے نا جی، یا اسی بھی مسلمان یا تسی بھی عیسائی، گل مکی، اے روز دے قتل جڑے نے اے نہ ہون۔ انہاں آکھیا جی گل کرو، انہاں آکھیا کیا ہے تہاڈے نبی دا فرمان ہے کہ میری امت دے علماء بنی اسرائیل دے نبیاں نالوں بہتر برتر اعلی افضل کامل کمال، اے فرمان ہے۔ انہاں آکھیا جی یہ گل تے مولویاں کولوں پوچھنے والی ہے۔ انہاں آکھیا ایک ڈی ایس پی مولوی بلاوے تے مولوی بازیاں ماردا ہوندا ہے، تو بادشاہ ہے تے بلوا مولوی۔ انہاں آکھیا جامعہ والے بھی بلا لو، او جامعہ صدیقی والے بھی بلا لو، او جامعہ حنفی والے بھی بلا لو، او غوثی والے بھی بلا لو، او گیٹھی والے بھی بلا لو۔ میں بسم اللہ کرنا، کاظمی صاحب قبلہ میرے بادشاہ میرے سردار نہیں ایتھے میرے پیچھے نہیں، ایتھے کدی تشریف لے آؤ اور ایتھے تشریف رکھو، منڈی والے کی کی ضرورت ہے تہاڈے سامنے۔ چلو ٹھیک ہو گیا، پیو پتر کٹھے ہو گئے ہیں، بلا لو جی۔ مولویاں نو حکم ٹر گیا بادشاہ دا، تساں مولوی تیار ہوندا نہیں ویکھیا، مینوں پتہ ہے نا تساں نہیں ویکھیا۔ مولوی پورا فٹنس چ ہوئے نا، جدوں پورا تیار ہوئے تے گلی چوں لنگھ جائے تے پچھوں کوئی باریک ذہن دا بندہ لنگے تے کہدا ہے او سکھنا ہے جنازہ تے ہے اگے اگے ہی۔ نہیں گل نہیں سمجھ آئی، گل کھا گئے ہو نا۔
یہ مور آقا زادی لاندی ہے تے سادات دا ذکر ہے ساڈے کرن چ کوئی شک نہیں ہون لگا. بولتے بھی تسی بڑا سونا پے ہو, سنتے بھی بڑا سونا پے ہو. ہوں میں اگر آخنا بھائی تمہیں سمجھ نہیں آئی, نہیں یہ تہاڈی توہین ہے کہ میں آخا تمہیں سمجھ نہیں آئی. نہیں, شیعہ ان پڑھ ہو سکتا ہے, جاہل نہیں ہو سکتا. شیعہ ان پڑھ ہو سکتا ہے, جاہل نہیں ہو سکتا. بلا لے مولوی, داڑیاں, کھونڈیاں, پگڑے, بوٹ اگے پیچھے لگ کے ٹر پے تے ہوندے سارے چھوٹیاں قوماں دے نے. کدی ظہور لائی دا بھی چھوڑ مولوی ویکھیا جی؟ بولو میرے نال. نہیں, بسم اللہ کرنا ہوندے چھوٹیاں قوماں دے نے تے چھوٹی قوم دا بندہ احساس کمتری دا شکار ہوندا ہے. وہ اپنی داڑھی سجاندا رہدا اپنا جناب وہ بڑا ٹھیک ہے. اے چوری الطاف صاحب بیٹھے نے, مالک انہوں بہت جلدی ڈپٹی کرے. میرے بھائی نے انہوں دے بزرگان تے انہاں چونسی دا کرتا پایا ہونا, سونا تامت بنے ہونا, تے ہاتھ تسبیح تے علم دے تھلے مسلے تے بیٹھے ہونا. چوری شجاعت صاحب گئے, چوری وجات گئے, انہاں کہ جی جس میرے کول بانا ہے نا اس ایس مسلے تے بانا. یعنی جڑے لوگ مطمئن ہوندے نے نا وہ نہیں سوفیاں دی تے بیڈاں دی خواہش کرتے. گل دی سمجھ آ گئی پیر جی؟ آ گئے مولوی بہ گئے, انہاں آخیا تمہیں 5-5 مربے زمین بھی دینی ہے, تمہیں بڑا کچھ دینا ہے. یہ دسو کہ ساڈے نبی دا فرمان ہے کہ میری امت دے علماء بنی اسرائیل دے نبیاں نالوں بہتر, برتر, اعلی, افضل, کامل, اکمل. پیر مظفر شاہ جی ہو سکے جی الحمدللہ, شاہ جی الحمدللہ ہے جی. انہاں کہتے علماء کیڑے نے؟ ہو سکے جی میں تے اے بطوطہ صاحب نے. گل غلط ہوئے میری سزا موت ہے. جس مولوی دا نام بطوطہ نہ ہوئے تے پھر بھی میں مجرم ہوں. اے سیداں دے بوئے چومیا کرو تے سیداں دی گلی وچوں لنگدیاں سر جھکا لیا کرو. اے عرش نہ چھڈ دے تے تواڈے ساڈے نام ہی لاریاں والے ہونے آن. راکٹ ایکسپریس, ہینو ایکسپریس. اے سیداں دی جتی دا صدقہ ہے کہ اج مولوی دے پتر دا نام ہی علی رضا ہے. انہاں آخیا جی ہے وہ پردے دے پیچھے چاہ پہ پیندے آن, وہ عیسائیاں دے مولوی تے یہودیاں دے. وہ سنج پردہ چھکیا تے چھکیا دے جی آ مولوی آدھے نے اسی افضل ہاں بنی اسرائیل دے نبیاں نالوں. انہاں کہ چلو مناظرہ نیڑے ہی مک گیا, دور جان دی لوڑ ہی نہیں. انہاں کہ جی دوں گلاں تے مناظرہ ہے, جہاں تسی بھی عیسائی تے جہاں سی بھی مسلمان, اے روز مار نہیں کھان ہوندی. انہاں کہ بولو. فضائل مرتضوی کلام با فضائل سرکار امام موسیٰ کاظم علیہ السلام کتاب دا نام ہے. مطبوعہ لکھنؤ ہے, لکھن والے علی رضی لکھنوی نے. فضائل سرکار امام موسیٰ کاظم لکھے جی. انہوں نے آخیا جی ساڈے نبی ٹھوکر نال مردہ زندہ کیتا ہے, وڈا نہیں تے کوئی 6 مہینے دا مردہ زندہ کر دے. پیر مظفر شاہ جی انہوں نے آخیا وڈا نہیں تے کوئی نکا جا مردہ زندہ کر دیو. ایک مردہ زندہ کر دیو تے دوجے نبی ساڈے چیڑی بنائیے, ایک نکی جی چیڑی بنا دیو. دوجیاں گلاں نہیں کرنیاں. انہوں نے آخیا جی ٹھیک ہے. ہاں جی. انہوں نے ایک سیاح مولوی آئی, وہ ہارون رشید نو آخیا وہ گل سنو, اے پردہ بند کرا تے ساڈی گل سنو. پردہ بند ہو گیا, وکھرے کمرے چل, علیحدہ کمرے چ لے ہارون رشید نو, اس لانتی نو. 16 دے 16 مولوی جہے نے بادشاہ دے پیروں تے ڈگ پے.
ہاتھ بن کے آدھے ساڈے نال جو کچھ کرنا ہی آ کے کر لویں، او عالم اسی نہیں جڑا سن سی اس نوں اٹھا سی نا، بسم اللہ کر، او عالم اسی نہیں۔ انہاں آخیا تو باہر بڑی ٹاٹر پہ کر دیا، انہاں آخیا جو کچھ تین پہلے نہیں آخیا جو کچھ ساڈے نہ کرنے آ کے کر لیں۔ وہ عالم کیڑے نے؟ چلو صاحب غور فرمایا، وہ عالم کیڑے نے؟ انہاں آخیا انہاں وچوں ایک عالم تیری قید وچ ہے، نام موسیٰ کاظم ہے، ماں دا نام زہرا ہے، پیو دا نام علی ہے، نانے دا نام محمد ہے۔ بسم اللہ کرو جی میں سید حیدری آل جی میں حیدری آل۔ ہاں انہوں نے آخیا جی وہ میرے نال تے ناراض ہے، گھبرائے تے نہیں بیٹھے، گل پوری سنا دے مانا، وہ میرے نال ناراض ہے، وہ مولوی یاد ہے محمد نانا تیرا ہے کہ وہ ہے؟ انہوں نے آخیا جی وہ، انہوں نے آخیا دینے محمدی دی گل ہے، تیرے پیو دی تے گل ہی کوئی نہیں، تہاڈی تے گل ہی کوئی نہیں، ہن دینے محمدی تے آنچ ہے تے جاؤ آ جا سن، تشت وچ کپڑے رکھ لو، ایک تشت وچ جتی رکھ لو جی، امبر کستوری رکھ لو، شہزادے نو لے آؤ، بسم اللہ لے آؤ۔ وہ کپڑے لے کے گئے، اے کپڑے بدلو، مولا فرمایا کیوں؟ اے صاف ستھرے نے، کائنات دے بادشاہ فرمایا جتنے بھی صاف نے نجس نے۔ آہا حسن جیو پیر مظفر شاہ جی بچڑے جینی جدوں آخیا یہ نجس نے، انہوں نے آخیا کیوں نجس نے؟ انہوں نے آخیا ہارون اللہ آئے نے تے جڑے تواڈے کول نے، انہوں نے آخیا جڑے سانو امامت دے سپرد جو امور ساڈے سپرد ہوندے نے نا، ان اموراں وچوں اے ایک امور ہے جڑے میرے گل دے وچ نے، اے میری ماں زہرا دے بنے نے، ٹھیک ہے؟ تے جتی پا لو، تواڈی جتی بڑی بوسیدہ ہے۔ ایتھے علامہ قلم روک کے دن کاش اسے یہ علم ہوتا کہ یہ جوتا قبرستان کو دکھا دیا جائے تو مردے باتیں کرنے لگتے ہیں۔ میں بسم اللہ کہنا، جوانی مانو، جوانی مانو، وہ کبھی یہ بات نہ کرتا۔ کائنات بادشاہ فرمائے صرف کڑیاں لاؤ لے چلو، 250-300 بندہ نال ہے، اگے امام کائنات دربار دے دروازے تے گئے، وہ عیسائی یہودی ویکھ کے آدھے نے مولوی مر گیا نہیں، مولوی مر گیا نہیں، کوئی قید اس خانے وچوں زندان چوں قیدی لے آئے ساڈے نال مناظرہ مباحثہ کرنے واسطے، اس دروازے دے اگے کھڑو کے جاگنا، دروازے دے اگے کھڑو کے زہرا دا چن سرکار موسیٰ کاظم علیہ السلام فرماندے نے او یہودیو او عیسائیو آؤ ویکھو میں ہوں جی دی ماں مریم نالوں افضل ہے، جا کے میں صدقے جاواں، میں ہوں جی دی ماں مریم نالوں افضل ہے، میں ہوں جیڑا موسیٰ نالوں افضل ہاں، میں وہ عالم ہاں جیڑا عیسیٰ نالوں افضل ہاں، میں وہ عالم ہاں جس آدم نو ہوا ملائی، میں وہ عالم ہاں جس نوح دا بیڑا کنڈی لایا، میں وہ عالم ہاں جیڑا کائنات نالوں افضل ہاں ماں سوائے اپنے بابے علی دے تے اپنے نانے محمد دے۔ آجا ہارون تم ہی آجا، اپنے چمچے کڑچے بھی لے آ، اگے اگے مولا ٹر پہ، پیچھے پیچھے خدائی ٹر پہ۔ آخری جملہ چوری صاحب آ گئے قبرستان دے دی باؤنڈری تے، قبرستان دے کنارے تے آ گئے۔ مولا فرمایا میں اگر کسی مسلمان نو آکھیا نا تے ایک گل رلے پہ جانی ہے، میرا دل کردا ہے میں اوے رہبا اُرا توں را جا۔ عیسائیاں وچ ایک راہب ایک پوسٹ ہے جویں ساڈے مولوی فاضل سلطان الفاضل وغیرہ وغیرہ، انجناں وچ ہوندا پادری راہب پوپ، رہبا اُرا آیا اس قبر تے جا، اس قبر تے ہاتھ رکھ کے آکھیں آدم تو لے کے اج تک
اس قبر چ جتنے مردے ہو باہر آ جاؤ تو انہوں بطول دا پتر یاد کر رہے ہیں سب کے جانا تساں جیو تساں ہزاروں سال جیو جی حیدری علی ولی اللہ باہر آ جاؤ تو انہوں زہرا دا لال یاد کر رہے ہیں مولانا نے لکھا ہے کہ 3 بندے کفن جاڑ دے ہوئے کاظمی صاحب قبلہ باہر آئے 3 دیاں 3 ہی آکھے اے دی ماں بھی سچی ہے اے دا پیو علی بھی سچا ہے اے آپ بھی سچا ہے کائنات دے بادشاہ فرمایا میں افضل ہاں عیسائیو یہودیو میں افضل ہاں تو اڈا نبی ٹھوکر ماردا ہے کم باذن اللہ اٹھ اللہ دے حکم نال اس بندے دا ایک دورانیہ ہوندا ہے 12 تو 15 منٹ او دے بعد وہ پھر مر جاندا ہے تے جے میں بھی انجے کراں پھر میں افضل تے نہ ہویا کائنات دا بادشاہ فرماندا جنہ میری ماں دی سچائی دی گواہی دیتی آؤ میں 3 سال زندگی عطا کرنا آخری جملہ ہے بابا جی پیر مظفر شاہ جی اور میں ویکھنا ہے کہ کتنا بندے فضائل سن دے بڑا سونا پے وہ بسم اللہ کرنا بسم اللہ کرنا جی واہ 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 بزرگوں کروڑ سلام نے تانوں اے انہاں آکھیا کہ چڑی بنانے والے کدے نے بھائی انہاں آکھیا جی اسی تہاڈا نبی چڑی بناوندا ہے جی ہاں انج کر کے مٹی گوندا ہی اتاں سٹدا ہی چڑی بن جاندی ہے جی ہاں ایک چڑی بنا دیو میں کول ہوندا تے میں آکھنا اوے پیو دے بچے مرے سوال نہ کرو او میرے تو پوچھ دے ذاکر صاحب کیوں میں آکھنا بھائی تہاڈا نبی چڑی گووے مٹی گووے تے چڑی بندی ہے اے دا پیو مٹی گووے تے آدم بندا ہے اچھا جی ہو اللہ سلامت رہو لاجپال حسین تم رنگ لاوے آباد شاد رہو ایک اچھی صلوات پڑھو نوکری شروع کریے اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات صلی اللہ محمد وآلہ الحمد رب العالمین الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین تیری پاک دعا جنار ہوئے کائنات دا شہنشاہ بسم اللہ کرنا ایک لکو دا سیراج ڈیرا لایا ایک جنگ نو فتح کر کے واپس آئے کائنات دے شہنشاہ دی آواز آئی میرے صحابیوں میرے یارو میں ممبر تے جگر رکھنا ہے خیال کرنا صحابیوں یارو انصارو اور میرے رشتہ داروں اس جنگل کھوئے جدا پانی آبے زمزم تو شفاف تو سفید شاید تو مٹھا کوئی ہے جڑا پلاوے
پیا کرنا کوئی ہے جڑا پلاوے ایتھوں ایک بزرگ اٹھیا جی دی نمی نمی رشتہ داری آئی اس آخیا جی اے پتہ ہے خوہ کدے قبضے چ کائنات دے بادشاہ فرمایا جلدی ماں دے پترا ہر گل سے جلدی کر جانا جن اے پتہ ہے تھے خوہ ہے اس نے اے نہیں پتا خوہ کدے قبضے چ چلو تو ہی آ جا اودے نہیں ویکھنا میرے لیے تو ہی آ جا تے اپنے دوویں بیلی دوجے بھی بلا اے ڈول چاؤ تے پانی لے آؤ اسیں گل نہیں سمجھی اسیں شہنشاہ فرمایا تسی جاؤ ٹرن لگے ایک نوکر سیدان دا جدا نام ہے عبید اللہ علی سردار دا شاگرد بھی عبید اللہ شاہ جی اگو کی جواب ہے جی مالک عبید اللہ عبید اللہ جی مالک عبید اللہ حکم انہاں دے نال جا مولا کی کرنا ہے پانی لے آؤ عبید اللہ دے ران دیو میں کلے ہی لے آؤں ہوئے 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 گل تے آئی نا میں کلے ہی لے آؤں کائنات دے بادشاہ فرمایا نہیں جانا ضرور ہے تم نال انہاں دے جا خوہ تے آئے بزرگاں ڈول سٹیا نا پیر جی جنہ رسی کٹی بزرگاں سمجھا ڈول بری گئے انہاں انج کر کے انج کیتا بابے ری اوتھے جا پے اور دوجے نے اشارہ کر کے تو سٹ ڈول سٹیا جنہ رسی کٹی اے انج کر کے جے تریجے جے ڈول لائے یہ تے جن باہر آ گیا جن باہر آ گیا بچڑے جی نہیں امام حسین بادشاہ صاحب رنگ لا یہ تواڈے بوئے دی خیرات ہے اسی کچھ بھی نہیں جن باہر آئے جن دا منہ بزرگاں لو گیا ہو سکے کون ہو تسی نہیں ہے گل کھا گئے ہو کون ہو انہاں کہ جی بندے ہی ہیں او تو مینوں پہ نظر آوندا تسی بندے ہی ہو ایک دی تقریر اردو چ ہوندی تساں آکھنا او بڑا علامہ ہے او بولے پنجابی دا بندہ 40 جماعتاں پڑھ جائے نا جو بس کمال ہے بھائی اللہ دی قسم توجہ ہے کون ہو کدے آئے ہو انہاں کہ جی بندے ہی ہیں انہاں کہ تو نظر پہ آندے ہو بندے ہی ہو تے تانوں پتہ نہیں بھائی ایتھے میں پانی نہیں دیندا انہاں کہ اسی میں قبضہ نہیں لینا ہے فارمیلٹی پوری کرنا ہے اس کائنات دے شہنشاہ ٹورے ہے تو ادوں ٹور چھڑ سی ادھر ٹور جانے ہوئے ہوئے اس ایدے ٹورے ہے تو پیچھے ٹور چھڑ ہو سکے پیچھے تے میں اپنی مرضی نال جان دینا نا ہو سکیا نہ ماری نہیں ہو خدا دا نہ ہی اگے بال بچے تو پچھلے 3 مہینے ہو گئے نے تے جانا ہے گھر تے تیری مہربانی سان پتہ آئی با پانی تسی نہیں دیندے تو ہن مہربانی کرو سان جان دیو ہو سکے جاؤ ٹر جاؤ اگوں نہ آویا جے اچھا گل سنو آؤ کون انہاں کہ جرنیل کو منجی ترٹی خیر یہ کچھ نہیں ہوندا انہاں کہ بھئی کون ہو انہاں کہ جی جرنیل شاہ جی جن نسیا انہاں کہ جنگ تے چلے ہو یا جنگ تو آئے ہو انہاں کہ جی جنگ تو آئے ہاں تے فاتح ہاں جن پھر ہسیا اس خیال ہے بیا کام چنگا ہو گیا ہے بھی فاتح ہیں بھی جرنیل آئے بھی جنگ تو نے نہ سینے تے زخم ہے نہ کانڈ تے زخم ہے اگو کی آواز آئی ہے انہاں کہ جن بھائی گل انجے جن بھائی گل انجے تلوار ان لگدی جڑا ڈٹ کے لڑے تے تیر ان لگدا ہے جڑا تیر تو مٹھا بجے انہوں نے آخیا اصل سپیٹاں کیلکولیٹ کیتیاں نے کہ تیر کنا تیز ہوندا تے اسی کنے تیز ہوں انہوں نے آخیا یار بندے تے کوئی مسکین قابو آ گیا نے چلو ٹر جاؤ مڑ نہ آویا جے ہو سکے جی سن ترمن سجان لو مولا شبیر دی قسمیں اے جگرا ہوئے نا سیداں نو اندروں منیا ہوئے
تے اے فضائل تاں پڑھن ہوندے نے تے نہیں تے بندے اوتھے گئے امی آدھے نے میں تے اگلے نوں جا کے توڑ اس نوں او دے کتے دے گھر جا کے خان گڑھ تے میں انہاں آکھیا بھائی اینوں آ کے دسیا سہرے نوں میں اوتھے پیشاب کر چڑیا اندر جڑے سیداں برشت مارے نے اویا اسحاق ملک کتا ہاں جو سیداں منہ بخایا نا ایکو واری اس آخیا میں قرآن دا نام چھڑ دے اگوں میں چنیوٹ نہیں ہون لگا ٹھیک ہے جی ہاں جی اے انہاں آخیا اگوں سی آدھے نہیں سان ترمن سی آن لے اسی نہیں آدھے چوتھے بندے دا نام بھول گیا کی ہے عبید اللہ واہ جی واہ ٹر پے جن گردن پرتائی لا زمین مل جامی ویلڈ ہو جائیں رکن والا جملہ آخر لگی ٹر گئے عبید اللہ نے ڈول نال رسی کھولی جن گردن پرتا کیا چاہنا ہے آدھا پانی آدھا نہ دینا عبید اللہ مسکرا کے آدھا جڑے ٹر گئے رشتے دار آن میں نوکر ہوں یا مر کے جانا یا پانی لے کے جانا میں بسم اللہ کرا بسم اللہ کرا جی بسم اللہ کرا ہاتھ کھڑا کر کے سا بولو اے نبی جی پھر آگے جڑے ٹر گئے اور رشتے دار آن میں نوکر ہاں یا مر کے جانا یا پانی عبید اللہ نے جنہ چاہیا منہ چھٹیا تھوڑی جی دیر بعد باہر سٹیا پنجر رہ گیا گوشت ختم اگے ٹردے پین پھر بج پے بھائی جن بجدے بندے نسن دیندا ہے سی او تے دی مہربانی ہو سکے جاؤ نبی پاک دے کول آ رہے علامہ فرماندے نے یوں ہاتھ کانپ رہے تھے تعارف کراتے ہوئے اے آنی ایتھو ہی پینی ہوئے ہوئے گل میں کر گیا ایتھو ہی پینی کائنات دے بادشاہ فرمایا کی ہویا ہے عبید اللہ سیکریسی آؤٹ نہیں کری دی گورنمنٹ دے بڑے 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 افسر تشریف فرمانے اللہ انہوں نے اور عروج عطا فرماوے سیکریسی آؤٹ نہیں کری دی ایک سپاہی بھی لڑدا پہ ہوئے نا تے انہیں ہی دسی دے مگر تیرے 4000 سپاہی ہے انہیں گل تے جے فوجیاں دے وچ کھڑو کے آکھی نا جن نے مار چھڑیا جی عبید اللہ نو تے بھیانک موت مار چھڑیا ہے وہ ہسدا ہے او دے منہ چوں اگ نکلدی ہے دوجے بھی بندے بزدل لوگ ہیں انہاں کے مر گئے کائنات دے بادشاہ فرمایا کہ نیرا پانی لینا ہی ہن عبید اللہ دا بدلہ بھی لے ملک جانی جدوں آکھے نا ہن عبید اللہ دا بدلہ بھی لینا انہاں آکھے نا سیداں دی گل کرو جنہاں دے گل پاؤن لگے جی کوئی گل کرنے والی مولا جی اندے بچ پے تے گھر ٹر چلیے کی بادشاہی پہ کر دے ہو شہنشاہ فرمایا نائن علی علی کے تھے مولا حاضر اے ڈول لے پانی لے آیا آئیں ٹرے کائنات بادشاہ فرمایا میرے راج دلارے اکلا نہ جاویں اے نہ ترون نال لے جے نہ راہ ویکھے نہیں ہوئے ہوئے مولا گل سنو بسم اللہ کرنا مولا گل سنو نا ساڈی بھی کوئی سونے ہے یا کوئی نہ کائنات دے بادشاہ فرمایا کیوں نہیں بولو انہوں آخیا جی جن نال قسم چاہ کے جن بڑے ہی بدتمیز ہے تے جن دا پتہ ہی نہیں لگدا او دی گردن کتھے او دا سر کتھے تے مولا سان ران دیو تیری قسم چاہ کے مولا فرمایا میری چاہیے معافی بھی دینا تے جاؤ جاؤ علی انہاں لے جا اٹھو بھائی بابے علی دا آکھنا اٹھو انہاں آکھیا لے ہن مر گئے جڑے علی سردار دیاں نبی دیاں زہری نظراں تو اولے ہوئے نا انہاں آکھیا مولا او تے بادشاہ گل ذرا اپنی بریک کے سننا غور نال انہاں آکھیا او تے بڑے بادشاہ نے نا تواڈے آن تک اسی جاندے نہیں ایتھے کھڑوواں گے تسی جن مار کے پانی لے آؤ نا تے اسی جاندے نہیں جن بڑا بدتمیز ہے سرکار میں میری بھی مجبوری ہے انہاں آکھیا تواڈی کیڑی مجبوری ہے انہاں آکھیا جس مینوں آکھیا نا لے جا او مینوں آکھے تے میں پہاڑ اگے لا کے ٹور لواں تواڈیاں دو دو لتاں بھی نہیں میں پیر جی نوکر لگو اگے ٹرو انہاں آکھیا گل سنو نا مولا
اے سامنے راہ ہے، او سامنے اتوں تساں اتنے چڑھ کے تھلے لے جانا، اگوں تساں تھوڑا جہا آن جانا، پھر تھلے لے جانے، ساڈے پیروں دے آن جان دے نشان لگے نے۔ سرکار مایا مین مغالطیاں چ نہ پاؤ، جڑا آپ راہ بناندا ہے کائنات دے، ہن راواں دا نہیں پتہ، ٹرو نہ اگے لگواؤ، چل خوہ وکھاؤ، خوہ تے آئے۔ علامہ فرماندے نے بھائی انہاں اے نہیں آکھیا یا علی 60 ڈول، کیونکہ سیدنا نہیں تھو منی ہی نہیں نا، دلو منی ہی نہیں، 60 ڈول آ خوہ ہوئی جتھوں جن نکلے، جس عبید اللہ نو مارے ہے، جس سانو آنے کڈے نے، بڑا بدتمیز ہے، بڑا کبھی ایکل جن ہے۔ اے نہیں آکھیا کہ یا علی، مولا فرمایا جی میرے برا دے لیٹسٹ رشتہ دار ہو، اے پیچھے خوہ ہے، ڈول سٹو، سردار نے ڈول سٹے، جن کدوں نیڑے یہی باہر آ گیا، ویک منہ منہ نال ہی ہو گیا۔ انہوں نے آخیا بابا میں تے نہ کہنا ہی ڈول نہ سٹی، نام ہی تو سٹے ڈول، اس نے نہیں میں نہیں سٹیا، اور لمیا توں ہاتھ کھڑا کر کے ہے ناری، اور لمیا توں سٹیا، اس نے نہیں میں نہیں سٹیا، وہ سید کھڑوتے، او سید اساں نوں سٹیا، بیرے لم تے پک ہو گیا، سید پران کمی اران، جن گردن پرتائی۔ سنی میرے مشکل کشادہ جواب، کیا چاہنا ہے؟ لجپال فرمائیں پانی عبید اللہ دا بدلا تے محمد عربی دا کلمہ، تساں جیو میں بسم اللہ کرا، محمد عربی دا کلمہ ہو سکیا۔ دو گلاں تے ہے نہیں جھوٹیاں، نہ میں کلمہ پڑھنا تے نہ میں عبید اللہ میں کھا چھڑے، نہ میں عبید اللہ واپس دینے۔ علی سردار فرماندے نے تینوں میرا تعارف نہیں، میں انگلی دا اشارہ کردا رہا، تیرے منہ چ قیامت تک عبید اللہ ہی باہر ہوندا رہے۔ پانی میں نہ دیندا، یہ ہو ہی نہیں سکتا، پانی میں جب آخیا پانی میں نہ دینا، عباس دا بابا جن دے سینے تے تلوار لا کے آدا ہے، اج ماں نے پتر او نہیں جمیا، صدقے جاواں جیڑا میرے سامنے آوے میں سر کشاں دے سر لا دینا، تے پئی کوک عرش تائی سیدانا تیرے سر تے حیدر آج آ گیا ہے، تے کوئی وس لگ دئی تے لائے وہ بیڑا کلا قتل نہ ہو جاویں، سارے رشتہ دار بلائے نعرہ حیدری۔ تو سنجیو قصیدہ جناب نو سنائیے۔ جی بسم اللہ، جی بسم اللہ، جی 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 بسم اللہ، ضرور ضرور جی۔ گل کھریے جناب، یہ جو کچھ حکم ہے وہ پہ پڑھنا، گل کھریے جناب، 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 گل کریے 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 جناب، علی حق کی کتاب، گل کریے جناب، علی حق کی کتاب، جڑا کردا ہے اللہ
حیدری میں بسم اللہ کراں گل کھری ہے جناب، گل کھری ہے جناب. نعرہ جڑا بندہ لواندا ہے نا وہ اپنا ایک عشق ہوندا ہے. کئی بندے سلوات پڑھتے ہیں تے بندے وہ لوے دے سلوات کیوں تو پڑھتے گل کھری ہے جناب. واقفوہم انہم مسئولون، روک لو ان کو، ابھی ان سے سوال باقی ہے. جڑے پہلے دوجے گیر چ مجلساں پڑھتے ہیں نا، جے انج پڑھنی آن تے سارے پنجاب چ مڑ میں ہی محرم پڑھاں. اساں جگر لانا ہوندا ممبر تے. توجہ ہے نا. ذہن میرے پاسے رہے، انہاں نوں روکو. اوے کدے چلے ہو؟ جی جنت وچ. پیو دی جگہ دے سینے نال کی لایا جے؟ ہو سکے جی امال، یہ امال نے تے لیٹسٹ اس سال دے روزے اے ویکھو نا، اے روزے جی ہو سکے پنا کر سارے ہی پجے نے. ہو سکے انہاں کے کوئی پچھلے سال دا بھی کوئی ثبوت ہے جے؟ انہاں کے جی اے ویکھو نا لکھے ہیں پچھلے سال دے. ہو سکے بھی پجے نے تے اے تے ہو گئی نمازاں تے آ نال کی ہے؟ انہاں کے جی تراوی. جاؤ اگر ابو بکر صدیق پڑھیاں ہون تے میں کل سننی ہو جاساں. ممبر تے کھڑا باوضو ہاں، شبیر دا ذاکر ہاں تے بڑے بڑے شرفاچ میں اعلان پیا کرنا کہ اگر مائی آشا ساڈی ماں ام المومنین دے والد گرامی حضرت ابو بکر صدیق نے تراویاں پڑھیاں ہون تے اسی کل ہاتھ بن لینے تے جے نہیں تے پھر بندے دا پتر بن گیا. 16 گھنٹے دا روزہ رکھا کے تے پچھو آدھے اور مولوی ریل آ گیا، مولوی حافظ ریل آ گیا. وہ ایک بندے دا نام جلدی جلدی شاہ جی بلائی ہے نا تے اس بندے نے غصہ چڑھ جاندا ہے. تے جے اللہ دا کلام انج پڑھی پتہ لگدا جا تک بنٹے پکڑ کندے نے پتہ نہیں پیا لگدا نماز پی ہوندی یا کی پیا ہوندا. ہاں روک لو انہاں نوں. امال اچھا بھائی گل سنو، تانوں چھڈ دینے ہاں. تواڈے امال وچوں کسے پیپر اتے علی یا علی دیاں پتراں چوں کسے پتر دی مہر ہے؟ او جی نال تیری پکڑ تو صدقے. واہ واہ جی میں جوانی مانے. مور ہے پیر میسم شاہ جی، مور ہے. انہاں آکھے جی مور تے کوئی نہیں. جدو آکھے نا مور کوئی نہیں، امال نپ کے جہنم میں سڑ گیا دینے انہاں ملانوں اگلا جا ہن خود جدا اگلا جا انہاں ملانوں اگلا جا ہن خود جدا اگلا جا. دو زخوال لین بڑا چاہ، دو زخوال لین بڑا چاہ پنے املا پہ سرکار کی ضرورت نہیں ہے دار قرار. گل کھڑی ہے جلا جی میں حیدری زد لانی چاہیے. بڑا صاحب قبلہ مالک زندگی دراز فرماوے. زد ادھر نہ لانی چاہیے پیر مظفر شاہ جی جیڑا بندہ اپنے جیڈا ہوئے. گلفام ہوں میں زد لاواں تو کسی ذاکر نہ لاواں. ٹھیک ہے جی، شہیداں نال نہیں ذاکر نہ لاواں. تے جے میں لا لواں چودھری شجاعت نال زد تے میں تے نہیں لبنا. انہاں پوچھنا جی ذاکر ساجد حسین، انہاں آکھنا جی کہ تو اتوں کالیاں وردیاں والے چاہ کے لے گئے، پتہ نہیں کدے لے گئے. تے میں بہتر ہے نا میں اروں ہی رواں جڈا کہ میں بندہ اوڈے بندے نال میں زد لاواں. تے دیدہ دلیری شاہ جی بھی کھان لگا، مولوی دی دیدہ دلیری. ذہن میرے پاس رہے زد مولوی چاہوں دے نال لائیے جنت اللہ دی خدائی
دے نال لائی ہے جد برد لال دی خدائی ہے سچ مال وچاؤ دے نال لائی ہے جد برد لال دی خدائی ہے میں تنگ ہو کے مکدی مکائی ہے میں تنگ ہو کے مکدی مکائی ہے جڑا پاؤں کے علی نو یار اونوں پنج سات جُتیاں مار مار گل کھڑی ہے جوان جناب دلال وچ ایک بسم اللہ ایویں گل چاچا جی بڑی سونی گل کی مالک تھانوں خوش رکھے ایک قصیدے دا ایک شعر پڑھن لگا او دے بعد میں صاحب دا جملہ اچھا جی سنا دینا جنہاں دے دلاں وچ حیا ہے نبی دا جنہاں دے دلاں وچ جنہاں دے دلاں وچ حیا نبی دا انہاں دی رکھیاں دا ننگر حسین انہاں دیاں اکھیاں دا منظر ہے موجود جیویں خدا ہر جگہ تے انہیں ہی زمانے گھر گھر حسین بہ گئے نماز انہاں کو پوچھنا پیا جڑے نبی تو کو 3400 سال بعد جمے نے 70 سال 100 سال 80 سال 85 سال اے بندے بعد سے جمے نے تے نماز انہاں تو پوچھنا پیا نماز انہاں تو پوچھ جنہاں کنڈ تے بہ کے ویکھی میرا نانا کیویں پیا پڑھدا ہے میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں ذہن میرے پاسے رہے بیٹھا جدوں کنڈ تے ابن علی عبادت کو ایسی بلندی ملی خدا نے ڈسایا عبادت دی جندے سجدیاں دا تصور حسین قصیدہ اور دسو بڑے پیار لو جی حکم دے مطابق اسٹیج سیکٹری آ جائے تے سمجھو ذاکر واسطے ملک الموت آ گیا جی کرنا کی آ دینا اچھا جی جڑے پیار پنجاں نال کر دینے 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 اے بھائی میرا بولا میرے سارے امور ہی نمٹاندہ ہے ایک بندہ بولے تو سکے یار تیرے سوزی جڑے نے نا اے کوئی ٹھیک نہیں انہوں نے آواز تے میں کہ یار کو دو دیکھاں انہوں میں 2 سوزی دیتے میں قصیدہ ایتھے چا رکھے وہ جڑے اتاں گئے تے وہ پرباش ہو گیا میں کہ بولے دی کام میں اتھے پہنچ جانا رکن والے نو پتنا بڑا مشکل ہے جدو فارم چ ہوئے نا پھر نہیں
جڑے پیار پنجاں نال کردے نے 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 او رکدے نہیں گندے تردے نے او ڈوبدے نہیں نتی کردے نے جڑے سجدہ دا پھڑ دے نے جڑے پیار جیو سارے جیو دری پیار پنجاں نال کردے نے میسم تمار اج ایک گل دسن لگا یہ پڑھیا نہ جائے کتب دا مطالعہ نہ کیتا جائے میں تے انپڑھ جہا بندہ میں تے جٹاں دے سننے والا ذاکر ہاں تے پک میری تے چاڑے آوے نا جیڑی شے پھر یاد ہی یاد میں جیڑی گل کرن لگا وہ یہ کہ میسم تمار دے متعلق کوئی بندہ اے ثابت کر دے وے کہ 200 اٹھ کھجوراں لاندے پے ہن تے 200 اٹھ خالی اٹھ کے جاندے پے ہن چلو انج نہیں انج کر لینے ہیں کوئی بندہ یہ ثابت کرے کہ میسم تمار دے 2 مربے کھجوراں دے باغ آن کھجوراں ویچن والا 200 بندہ ہے میسم تمار چوک چ بیٹھے نے بندے کوفے دے آئے تو انہوں نے ایک دوجے نے آخیا بے بندے بھی کوفے دے نہیں انہاں دی شکلاں بھی ساڈے نال نہیں لگدیاں یہ کون ہے گل ذرا غور نال سماعت فرمانا تواڈے سنن نوں کروڑ سلام نے وہ نیڑے آ کے آدھے جی تہاڈا تعارف کی اگے تہاڈ کوفے چ ویکھیا نہیں کدی انہاں آخیا نہ اسم دسنا ہے نہ ذات دسنی ہے انہاں آخیا کیوں نہیں دسنی انہاں آخیا اسم دسیا تے تساں مر جانا ذات دسی تے تساں بے ہوش ہو جانا او امیر المومنین کول آئے مسجد کوفہ چ مولا او جڑے کھجوراں ویچدے نے میسم دیاں وہ کون نے تے کھجوراں اونی ہیں کدوں نے سرکار ہمارا وہاں سے آتی ہیں نہیں شاہ جی گل کھا گئے وہاں سے آتی ہیں لے کر وہی آتے ہیں جو بیچ رہے ہیں کیونکہ وہ ملائکہ ہیں اور نوکر ہیں میسم تمار کے بسم اللہ کرو جی ہاں تے نوکر نے میسم تمار دے تے اے سولی تے سامنے تختہ دار وقت دا لین آیا تے آ کے چھڑی مار کے آدھا میسم توں تے آدھا تے توں ان ہے سمجھ گیا میرا عشق پہ آزمانا ہے میں سمجھ گیا میرا عشق پہ آزمانا ہے پکنا ہے پک تھی گیا ہے تو پاگل سے دیوانہ ہے پک تھی گیا ہے تو پاگل سے دیوانہ ہے جنم جب جی میں دم دم علی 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 دم دم علی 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 دم دم علی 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 دم دم علی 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 دم دم علی دوہے اچھا کے بولو سخیلان گورنر دم دم علی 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 دم دم علی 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 دم دم علی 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 دم دم علی نہیں قصیدہ تھلے تھوڑا جا اور تیاری
دم دم علی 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 دم دم علی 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 دم دم علی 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 لال کلندر دم دم علی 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 دم دم علی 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 سخی شہباز کرے پرواز عشق نماز پڑھاوے دم دم علی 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 دم دم علی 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 دم دم علی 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 دم دم علی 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 پاک دمال نہ کرنال لالن سائیں فرماوے دم دم علی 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 دم دم علی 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 بہت لازم کر کے سیدہ دے دشمن بھر کے بہت لازم کر کے سیدہ دے دشمن بھر کے حیدر میں نعرے لاوے دم دم علی علی بس مک دیے میرا وقت مک گیا. میرے بعد ملک دا بادشاہ دا کر سردار سید غلام عباس کاظمی بند پڑھن لگا جڑی جڑی جا تشریف فرماؤ. اگے نہ لجیا تو بے دردا ساڈے جنگلی بال رلائی عباس ویلے مر گیا جداں باغ دے بچ ہاتھ پائے عباس ویلے مر گیا جداں باغ دے بچ ہاتھ پائے بس کائنات دا شہنشاہ تہاڈیاں عزتاں محفوظ رکھے اس پورا شوق دور وچ. سمجھ گئے اس میں کیا پڑھنا چاہنا. دو شہزادے حج تے ٹر پے. بابا جی حج کرا بھی ہے. مولا دی آواز ہے کوئی نوکر نال لے جاؤ. بڑا شہزادہ پیو دے ہاتھ چوم کے آدھا بابا جی کیوں رستے چ کوئی مشکل بن سکتی. بڑا شہزادہ پیو دے ہاتھ چوم کے آدھا بابا جی تے میں مشکل کشا دا پتر نہیں. میرے کروڑا سلام نے تانوں. میں مشکل کشا دا پتر ہوں. ٹر آئے مکے تے مدینے دے درمیان رات دا سفر ہے. چاند دی چاننی ہے. چھوٹا شہزادہ دا لے تے آئے ہو. مینوں ترے کھا گئی ہے. پیاس لگ پئی ہے. آؤ پانی پیواواں. پیڑی بستی جڑے نوجوان بیٹھے ہو پیڑی بستی پیڑے گھر تے چراغ روشن ہے. دوویں شہزادے آ گئے. میرے پاس ویکھنا ایک لمحہ ضائع نہ ہوئے. مصاحب ہے تہاڈی بڑی مہربانی. آ جاؤ تشریف لے آؤ. اگے آ جاؤ بسم اللہ. جی بسم اللہ بابا جی. دوویں شہزادے آ گئے. دستک دیتی. اندروں ایک 80 سالہ بڈڑی مائی باہر آئی ہے. شاہ جی میں گل کیتی اگلے دن پپلا میاں والی دے وچ تے چوری صاحب قبلہ دنیا مینوں آکھیا بندے آکھیا اے یادارو بڈڑی باہر آئی ہے. پیراں تو لے کے سر تائیں ویکھ کے اپنے آپ نو آدھی یہ بندے آدھے نے یوسف بڑا سونا آئی. بسم اللہ کرا. میں بسم اللہ کرا.
بندے آدھے نے یوسف بڑا سونا ہی، جیڈا بھی یوسف سونا ہی نا اینا نالو سونا نہیں جیڑے ہے شہزادے۔ بڑے شہزادے دی آواز بڑی پریشان ہو گئی ہیں ویکھ کے، میرے بھرا نوں ترے لگی ایک جام پانی دا پیوا۔ جیڑا بندہ کچھ منگدا ہے نا دروازے تے جا کے، او دین والا جیڑا دا کھڑو میں تینوں دینا، گلفام شاہ جی وہ کنڈ کردا ہے، پہلے اپنے گھر جاندا ہے، گھروں چیز لئی سوالی نو دیتی، بڑھڑی کنڈ نہیں کیتی، بڑھڑی انجے پیچھے ٹردی آئی، چہریاں تو نظر نہیں ہٹی، پانی دیتا سرکار وڈے شہزادے نو، وڈے شہزادے چھوٹے نو، چھوٹے پانی پی کے جام واپس کیتا، ٹر پے۔ چھوٹے شہزادے دی آواز آئی کہ جنگل ہوئے ویرانہ ہوئے، کوئی بندہ مہربانی کرے، ان لوڑ بھی ہوئے تو دے بھی سکدا ہوئے، حق نہیں بندا پوچھنا بڑھڑی کوئی شے چاہی دی تے مانگ۔ سرکار حسن علیہ السلام بھرا دا منہ چوم کہہ دین میرا دل کردا ہے اے قرضہ بھی تیرے نام ہی لکھیا جائے، اے قرضہ بھی تیرے نام ہی جائے، آؤ واپس۔ بڑھڑی اتھوں ہٹی نہیں، بڑھی پوچھدی شہزادے ہور کچھ ہے چاہی دیے دیواں؟ وڈے شہزادے دی آواز یہ اگے اسی منگیا ہن تو منگ، گل میں کر گیا تیرے تو لنگ گئی، اگے اسی منگے ہے ہن تو منگ۔ بڑھڑی آدھی جو آدھا پہ سچ آدھا پہ، تقدیر لکھن والا تیری کنڈ پیچھے کھڑا ہے، عمر 80 سال ہے، اولاد کوئی نہیں، ہن میں ویکھنا ہے کہ کتنا پیار مصاحب نال ہے۔ وڈے شہزادے دی آواز ہے او جڑا تیرے ہاتھ وچ جام ہے نا، اس جام چ پا کے پانی پی لویں، اس نو تقدیر دے لب لگ گئے نے، اس نو تقدیر دے۔ میرے پاسے ویکھو، اللہ تینوں پتر دے سی مدینے آ جاویں، او دا نام اسی رکھساں، پتر دا نام اسی رکھساں۔ شہزادے آج تو ٹر گئے واپس، وقت مقرر تے اللہ نے بڑھڑی مائی نو پتر عطا کیتا، سفید جی چادر وچ پتر نو لپیٹ لیا، وقت مقرر دے بعد نال بڑھڑا پیو مدینے آئے، روزہ رسول دے وچوں سرکار سلیمان باہر پہ آندے، بڑھڑی مائی دی بابا جی سرکار سلیمان دی آواز ہے جی، او دا گھر کتھے جڑا بھوکیاں نو رجا دیندا ہے، او دا گھر کتھے جڑا منگیوں بغیر عطا کردا ہے۔ ساریاں گلاں کاظمی صاحب قبلہ سنن دے بعد، پیر میسم شاہ جی ساریاں گلاں سنن دے بعد اے انجاس نہ پتر لسینے نال تے سرکار سلیمان دی آواز آئی، میں دعا کرساں اللہ میرا جملہ سنیا جاوے، اے سینے نال لائے۔ سرکار سلیمان ساریاں گلاں سنن دے بعد آدھے نے بڑھڑی آ جڑا سینے نال پتر ہے اے دوترے کے پوترے ہی؟ بڑھڑی آدھی میرا پتر ہے، تے سلیمان آدھے میری کنڈ پیچھے آ جا، اے کام بغیر حسین دے تھے کر دے ہی کوئی، اے کام حسین تو بغیر تھے اتھرائز کسے نہیں، یہ قلم دان جڑا ہے ہی حسین دے کو۔ سرکار حسین بادشاہ کو بچہ پہنچیا، بچے نو لے کے سرکار حسن بادشاہ دی بارگاہ چاہے، مولا اے وہ بچہ ہے جڑا اساں سہراج دعا منگی ہے، اے دا نام رکھنا ہے۔ اچھا رونا امیر قاسم دا بابا امیر حسن، میرے آقا دی آواز ہے حسین، میں حسن دی ہے دینا، تو شبیر دی رے دے، اس دا نام اور نہ رکھ چھڑیے۔ میں بسم اللہ کرا، میں پہلے اٹھتے ہی آکھیا کہ ذاکری دا وزن کرنا ہے، ہاں اے دا نام اور رکھ چھڑیے، اور نام تجویز ہو گیا، رتاں بدل دیاں آئیاں، اور دا پیو دنیا تو ٹر گیا، اور جوانی دی پہلی پوڑی تے قدم رکھیا، اور دی ماں آخری سلام تے شبیر سرکار کو مدینے آئی۔ میرے مولا فرمایا ہن بڑھڑی نہ آیا کر، بڑھڑی ہو گئی ہیں، نحیف ہو گئی ہیں،
تے ویکھ کے آدھی حج تو ڈکدے ہیں، حج تو روکدے ہیں. میرے پاس ویکھی یکدم شبیر دی انگل اٹھی. میرے مولا فرمایا نا نا نا. بڑھی ہاتھ بن کے آدھی مولا میں کوئی گستاخی کر گئی ہوں؟ شبیر فرمایا نہیں، تم گستاخی نہیں کی تھی، تیری کنڈ پیچھے ملکل موت آ گئے ہے. وہ تیری روح قبض کرنے لگائی تے میں کہ نا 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 میری مہمان ہے. آئے ایڈا مہمان نواز خاندان نہ کچھ آکھی او ملکل موت اجے میری مہمان ہے. اور میں سب کے جا اجے میری مہمان ہے. میں بسم اللہ کر رہا ہوں. کاظمی صاحب فرما دین پھر آگ بڑھیا دی میں کو گستاخی کر گئی ہوں. شبیر میں نہیں، تیری کنڈ پیچھے ملکل موت آ گئے. اس نو میں آخیا جی میری مہمان ہے. تقدیر دے بحر تدبیر دی کشتی زہرا دیاں پتراں تو بغیر چلانی جاندے ہی کوئی نہیں. مولا اندر آئے، اندر وہ کفن لیا، شجرۃ الوداع دے کول آ گئے. بڑھڑی آدھی مولا میں بھکھی آسو، مینوں رجا چھڑے ہے، میرے کو اولاد کوئی نہیں، تو مینوں پتر دیتا ہے، تو میرے تو کدی کوئی شے نہیں منگی، اج مانگنا. شبیر میں اگے تیرے منگن دی واری آئی، اج میرے منگن دی، اج میں منگنا ہے. بڑھڑی آدھی میں بسم اللہ کرا، تو مانگ. جدا کہنا تو مانگ، اے کفن لے جا، تم گھر جانا، تم مر جانا. اے پالمی تے ہن میں منگن لگا تیرے کو. ہاں مولا منگو. شبیر مندن جا، پتر جوان ہوگی، اس نو آکھی کسے شریف دا راہ نہ روکے. اے صدقے جاواں میں بسم اللہ کرا، کسے شریف دا راہ نہ روکے. بدل گئی رتاں، بدل گئے زمانے. اور یزید دا جرنیل بن گیا، ڈکدا ہے راہ شبیر دا. آ گئے کربلا. اے رات آ گئی جس نو شب عاشور آ گئی. اس رات دے پچھلے پیر تے، آخری پیر تے اعلان ہوا ہے فوج اشکیا دے وچ جرنیلاں دیاں بیویاں بہناں بچیاں دیاں سیر کر لو. دریا خالی کرا دیتا گیا. کل جنگ اسی سیر نہ کر سکسو. انہاں وچ 5 بچیاں دا قافلہ نکلیا جڑیاں 5 جرنیلاں دیاں دیاں. انہاں وچ ایک سرکار ہرد دی ہے. سیر کر کے واپس ہٹیاں. سرکار ہرد دی ہے تسی ٹر جاؤ. پتہ نہیں میرا کیوں دل کردا ہے میں نہ خیمیاں دے کولوں لنگھاں. پیچھے بہ کے نا مینوں سنی مجلس اصل تے میں ہن شروع کیتی ہے نا. میں بسم اللہ کرنا. انہاں کہا بھئی اینا خیمے کولوں میرا دل کردا ہے میں لنگھاں. 4 بی بی بچیاں ٹر گئیاں. سرکار ہرد دی جڑا سرکار امام حسین دے ویر عباس نے اثار چھکیا ہوئی نا، او دے وچ آئی یہ بچی. عباس دا گھوڑا بچی دے سر تے آ گیا. بچی ڈر کے زمین تے بہ گئی. حسین دا بہادر برالت ہے زین تو دوویں بھائی نپ کے اٹھا کے سیدہ دے چرکی آئی او تیرا پہلے دا انتظار پیاں کر دیاں. مرضی تیری اپنی ہے. اور دیدی دا بازو نپ کے وڈے خیمے دے سامنے جا کے سیدہ دے زہرا دیاں دیاں مہمان ملن آئے. اگے سرکار ہرد دی روایت کر دی میں اندر آئی ہیں. ایک دراز کا دی بی بی اٹھی جی دے اٹھن دے نال چمٹ پردہ دار زمین تو اٹھی ہے. اس بی بی میں نو زانو تے بہا ہے. اس بی بی دے ویکھنے چتنی استقامت ہے.
کسے بی بی کناں دے دیور کسے بی بی ہتھاں دے دیور جوانی مانے کسے بی بی ہتھاں دے دیور کسے بی بی نویاں چادراں کسے بی بی نویں کپڑے گٹھ بنا کے ہور دی دھی نوں دتی ہور دی دھی روایت کر دی خیمے دا لا رٹیا ہے جدے چ میرے صدیق حسین دی دھی باہر آئی ہے میرا بازو نب کے ویلے دا خیمے چ رہ گئی ہے جتھے نکا جے میرا نکے جے پینگے چاہے پیرا نے پاس آ کے آدھی مانگ وے پانی دریاواں دے مالک دی دھی ملن آئی ہے سڑکے جاواں دریاواں دے مالک دی دھی ملن آئی ہے مانگ پانی ہر پہ میں بسم اللہ کرا مانگ وے پانی دریاواں دے مالک دی دھی ملن آئی ہے گٹھڑی ہاں نال میرے پاسے ویکھی گٹھڑی ہاں نال بچی آدھی میں پھر پئی تے ضرور پی ویسا ٹر پئی عباس قاسم اکبر جاؤ بہن نو چھڈو عباس جاؤ دھی نو چھڈو تریجی کنات دے کول آئی میری وڈی سین دی آواز آئی عباس میری دھی نو واپس لے آ واپس لے آ کے علی دی وڈی دھی متھا چوم کے آدھی جا پیو نو آکھی بہنا روز روز گھراں چوں باہر نہیں آنی آدھی یہ بہنا تے میرے پیو دیاں او میں صدقے جاواں بہنا تے میرے پیو دیاں اے گل میں بابے تو پوچھاں ٹر پئی ہن سنی میں ویکھنا کتنا تم مسائب دے نال جانا ہے علی اکبر نے بازو نہ پیا قاسم نال ٹرے ٹبے تے چڑھن چاند دی چاننی نے علی اکبر دے ہاتھ نو چمکایا ہے تے ویکھ کے آدھی تیرا ہاتھ بڑا سونا ہے مینوں منہ وکھا اکبر باندھا باندھا کربلا دی ریت تے بہ گئی ہے ایک نقاب لہا کے آدھا تو تے رج رج ویکھ میری ویکھن والی مدینے رہ گئی ہے جیڑی رو رو کے آدھی پئی ہے وعدہ گزر گیا اکبر قاسم سنی تے سمجھی اکبر قاسم تساں واپس وال جاؤ میں جانا تے بچی جانے اکبر قاسم واپس آ گئے ٹبے تے آ کے حضرت عباس دی آواز آئی او تیرے پیو دا خیمہ جا ٹر جا اگر تینوں کوئی جھنک دے مینوں حکل ماری میں مشکل کام ہونا میں نہ ہور دی دی دا دامن پہ گیا وے پیر مظفر شاہ ہور دی دی دا دامن پہ گیا وے دام ورم دی دیگر سکینہ دی رہی ہے چاچا میرا بابا کلا رہ میں بسم اللہ کرا بچڑے جی نہیں ہاں نال گٹھڑی بچی آدھی جی تہاڈا نام کیا ہے تہاڈا نام کیا ہے سیدہ دے میرا نام عباس سیال کوٹ والے غلط پڑھاں تے سین دا مجرم ہو بچی تو گٹھ ڈگ پئی زمین تے بہ گئی زانو سر دے کے نکی جی انگل چاہ کے آدھی اچھا اچھا تو عباس ہے جدے ڈر تو میرے پیو دی 9 لاکھ فوج نہیں سمدھی ہر کوئی آدھے جاگ دے رہنا زینب دا بہادر بلا پارے تے جڑ گیا ہے او جاگ دے رہنا علی دا لال پارے تے بچی نو چاہے جا ٹر جا بچی ٹر پئی سامان ہاں دے نال ایدے سرکارے ہور دا مزاج بدل گیا ہور آدھے میں بچی نو ازماواں خیمے چاہے آ کے آدھا کن گئی ہاں میں بچی آدھی جاوے بابا میں تیرے نال ناراض ہاں آدھا کیوں ناراض آدھا کتنے دن ہوئے اسی یہ سہرا وچ آیا تو سانو نہیں دسیا تے ساڈے رشتہ دار آئے ہوئے آدھا کیڑے رشتہ دار آدھا نادیے نہ چھپا او نہ کریا خیمے تیریاں 3 بہناں جڑیاں دیاں جا کے آکھی بہن روز روز گھراں چوں باہر جڑی میری بچی تلواراں تو ڈر ویندی ہے میں تلوار باہر کڈی ہے بچی نو مزید ازماواں بچی نرم و نازک جے ہاتھ
میری تلوار دی نوک تے لا کے دی نہیں میں بابا بے وارث نہ سمجھے آدھا تیرا کون وارث ہے تے ویکھ کے دی جی دے ڈر تو سمجھے نہ ہو او میرا وارث کو وارث ہی تے بلا لڑکنا ڈاٹا کیا دیے چاچا عباس دی جھنکی دی پیا اور آدھا گھوڑے دے بجن دی آواز آئی ہے عباس بجلی وانگو کر کے کیا دا ہرا میں